نبی کریم نے فرمایا لوگو ساری دنیا دے احساناں دا بدلہ دے کے جا رہا ہاں لیکن تواڈے وچ ایک جنا ہووے جدے احساناں دا بدلہ قیامت والے دن میرا رب چکائے گا کملی والیا کون ہے؟ فرمایا میرا سونا ابو بکر صدیق ہے۔ پچھلے جمعے یاد ہوئے گا میں عرض کیتا سی ہاں حضرت مولا علی کرم اللہ وجہ الکریم مسجد کوفہ دے اندر خطبہ ارشاد فرما رہے نے وقت دی امیر نے وقت دی حاکم نے خلیفہ راشد نے مصلی رسول دے وارث نے نبی دے ویر بھی نے نبی کریم رحمت للعالمین نبی نے قربان جاواں پیارے علی مولا دے متعلق بہت ساریاں باتاں کیتیاں آپ دے بھی عرض کیتا جائے گا بات کر رہے ہیں مولا علی دی ممبر رسول تے بیٹھے نے کوفہ دی جامع مسجد قربان جاواں حضرت مولا علی نے فرمایا پوچھو میرے کولوں رسول اللہ دی امت وچ سب تو زیادہ بہادر شخص کون ہے؟ لوگ بول پے انہاں کہیا یا امیر المومنین تواڈے تو وڈا بہادر کون ہو سکدا ہے جنہیں خیبر نو فتح کیتا ہوئے اسد اللہ بھی ہوئے شیر خدا بھی ہوئے نبی دا ویر بھی ہوئے مولا علی نے فرمایا نا رسول اللہ دی امت وچ ابو بکر تو زیادہ بہادر کوئی نہیں ویکھیا ابو بکر سے زیادہ بہادر کوئی نہیں یہ حضرت مولا علی فرما رہے پوچھن والیاں نے کہا یا علی او کیویں؟ فرمایا میں ویکھیا پہلی جنگ بدر ہوئی ہے ایک پاسے 1000 تو زیادہ بندے تے رسول اللہ نال 313 ہائے ہائے کملی والے بدر وچ لے کے آ گئے نبی کریم دا ایک ٹیلے تے خیمہ بڑھایا گیا لکڑیاں دی کلی تیار کیتی گئی ہاں جناب والا عرض کیتی کملی والے آپ اتھے بوو گے اے کنٹرول روم میں جنگ دی کمانڈ کرو گے حبیبی یا رسول اللہ حکم دیو گے نبی کریم نے فرمایا کون ہے جڑا میرے خیمے دے باہر پہرا دے وے گا ہر صحابی جان دین واسطے آیا وے انکار کدا ہو سکتا ہے گھروں جے جانا دین واسطے ٹرے نے لیکن کوئی نہ بولیا ابو بکر اگے ودے آقا میں حاضر ہاں پوچھیا گیا مولا علی کیا باقی لوگ نہ بولے فرمایا اس وجہ تو نہیں بولے نہ کہ موت آنی ہے مر جاواں گے فرمایا ہر کسے نو پتہ ہے موت تے لین واسطے جی آیا پر نبی دے دروازے تے کھلو جاواں گے دشمن آ گیا مینوں تے مارے ہی مارے گا میرے مارن تو بعد یقین رسول اللہ نو نقصان پہنچائے گا ہر بندہ اس ڈر دی وجہ تو کہ میں مارے آ گیا تے میرے نبی نو کوئی نقصان نہ ہوئے ابو بکر اگے آ گئے فرمایا کملی والیا تواڈے تک تے تاں کوئی پہنچے گا نہیں ابو بکر دی تلوار ٹوٹے گی تے آئے گا نا یا رسول اللہ میں اس وجہ تو دلیری نہ لگے ہویا ہاں کہ تواڈے تک تے تاں کوئی پہنچے گا نا جے پہلے ابو بکر نو مارے گا تے ابو بکر دی تلوار ٹوٹے گی تے اگے آوے گا نا اللہ اکبر حضرت جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دے متعلق علی فرماندے نے میں ابو بکر تو زیادہ رسول اللہ دی امت وچ بہادر بندہ کوئی نہیں تکیا سیدنا صدیق اکبر فرماندے نے بدر دے مقام تے رسول اللہ نے صف بندی دا آرڈر کیتا میں نبی پاک دے اس لکڑ دے بنائے ہوئے کلی جھگی دے باہر کھلوتا ہوا رسول اللہ نے اپنی جبین اللہ دی بارگاہ وچ جھکائی پہلے حضور دو زانوں کے بہ کے روندے رہے کملی والے اتنے روئے سیدنا صدیق اکبر فرماندے نے ایسی دعا درد بھری میں زندگی وچ رسول اللہ نو نہ پہلے کر دیاں ویکھے نہ زندگی وچ بعد وچ کر دیاں ویکھے حتیٰ کہ نبی دی ساری زندگی دعاواں کر دی گزر گئی ہے پیارے ابو بکر فرماندے نے روندیاں التجا کردیاں نبی تے غشی تاری ہو گئی کملی والے نے عرض کیتی مولا اے 313 لے کے آ گیا ماں جی اج مارے گئے پھر قیامت تک تینوں بھی رب کہن والا کوئی نہیں ہوئے گا
مولا میں لے کے آ گیا واں ہن تو جان تے تیرے کم جانن ابو بکر فرماندے نے روندیاں روندیاں دعاواں کردیاں رسول اللہ دے سر دی چادر ڈگ کے کندھیاں تے آ گئی پھر کندھیاں تو ڈگ کے پیٹھ تے آ گئی میں چادر اٹھا کے رسول اللہ دے سر مبارک تے رکھی پھر حضور رون لگ پے پھر یہی حالت ہو گئی کئی باری جو ہویا پیارے ابو بکر صدیق عرض کردے نے کملی والیا بس کر دیو نا مہربانی ہوے گی اللہ تہاڈی گل کدے نہیں موڑ دیا پیارے ابو بکر فرماند نے بڑی دیر تو بعد دعا کردیاں نبی کریم دے چہرے تے مسکراہٹ آئی میں عرض کیتی آقا کوئی خبر آ گئی ہے نبی کریم نے فرمایا ابو بکر ہاں او جبریل آ گیا وے اللہ نے فرمایا یار دی مدد واسطے پہنچ جا اللہ اکبر یار دی مدد واسطے اچھا یہ تو ابو بکر صدیق نے منظر دیکھا نا اب بسم اللہ جنگ بدر ختم ہو گئی اللہ نے مسلمانوں نو فتح دیتی ہائے ہائے غالباً نماز عصر یا مغرب ادا ہو رہی ہے صحابہ فرمانے نے رسول اللہ دے پیچھے سارے لوگ جماعت وچ اللہ اکبر جماعت وچ نبی کریم اگے نماز پڑھا رہے نے غلام پیچھے رکعت وچ کھلوتے ہوئے نے اچانک نبی کریم دے چہرے تے مسکراہٹ آئی رسول اللہ ہس دے پہنے کمال دی نماز ہے عجیب بات ہے صحابہ کہندے اسی نبی کریم نو ہسدیاں ویکھیا ہائے ہائے کریم نو مسکراندیاں ویکھیا نبی کریم مسکرا رہے نے اللہ اکبر نماز ختم ہوئی نبی کریم دی بارگاہ وچ صحابہ نے عرض کیتی آقا عجیب منظر ویکھے ہے نماز وچ مسکراندے پیسو ماجرا کیسی رسول اللہ نے فرمایا جے پوچھیا دیتے دس دے نواں نماز پہ پڑھ دے ساں جڑی اللہ نے جماعت فرشتیاں دی بھیجی سی جبریل لے کے واپس چلا گیا جدو آسمانہ دے دروازے تے پہنچیا دستک دیتی جڑا مالک ہر روز آندا جاندے چیف آف آرمی سٹاوے فرشتیاں دی کمان کر دے اگو دروازہ کھٹکایا فرشتیاں نے دروازہ آسمان دا نہ کھولیا جبریل کھلاتا ہے دروازہ کھولو میں چیف آیا ماں میں اللہ دا رسول ہاں ملائکہ و جبریل اللہ دے رسول نے نبی کریم فرماندے نے اگو فرشتے نے کیا اللہ دا ڈرے وے جبریل ادوں تی کر تینو اجازت داخلے دی نہیں جد تی کر میرا یار تینو آپ اجازت نہ دے وے اللہ اکبر رسول اللہ فرماندے نے کہ میں نماز وچ مسکرایا تاں ساں کہ دوران نماز جبریل گئے واپسی دا جواب ہو گیا تے آسمانہ تو مڑ کے میری بارگاہ وچ عرض کردا ہے یا رسول اللہ جے اجازت ہوئے تے میں ٹر جاواں ہائے ہائے اللہ دے آرڈر نال میرے کول اجازت لینا آیا سی تے میں مسکرا کے کیا جبریل اجازت ہے اللہ اکبر ایڈا پیار ایڈا کرم ایڈی مہربانی جنگ بدر دی بات پیا کرنے پیاری ابو بکر صدیق دی بہادری دی بات ہو رہی ہے زبان مبارک حضرت مولا علی مشکل کشا کرم اللہ وجہ الکریم دیئے پھر کیوں نہ کہہ دیا یہ شان ہے ان کے غلاموں کا سرکار کا عالم کیا ہوگا یہ شان ہے ان کے غلاموں کا سرکار کا عالم کیا ہوگا جب ان کی خدمت میں تھے ابو بکر عمر عثمان و علی اس وقت محمد عربی کے دربار کا عالم کیا ہوگا زندہ باد
تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ۔